السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ اللہ تعالیٰ جناب تسی جتھے وی ہے ہو تے جس حال وچ ہو، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے تے آباد رکھے تے تہاڈے سب دیاں مشکلاں آسان کرے۔ اک نکی جیہی گل سی، دل کیتا تہاڈے نال شیئر کرن واسطے۔ بعض بندیاں نوں بڑی عادت ہوندی ہے دوجے بندے تے تنقید کرن دی۔ تے میرا اپنا خیال ہے بھئی جس دوجے تے تسی تنقید کردے ہو نا پئے، تے تہانوں اپنی منجی تلے وی ہتھ مارنا چاہیدا ہے، اپنا حساب لانا چاہیدا ہے، میں کنے کو پانی چ آں، میں کی کو کرنا پیا۔ تے جیہڑا تہانوں دوجے دے عیب نظر آندے نیں یا دوجے دیاں تہانوں غلطیاں نظر آندیاں نیں، آپوں جیہڑے تسی کم کردے ہو، اوہدی تہانوں غلطی نظر آندی نہیں ہے۔ اک واقعہ ہے، اک دکاندار سی شہر وچ کسے تے اوہدے کولے نا اک زمیندار جیہڑا سی اوہ پنڈوں گھیو لے کے آندا سی۔ تے اوہ جناب اوہ گھیو لے کے آندا مثلاً کلو، تے اوہدے بدلے چ مثلاً اوہدے کول دال لے جانی، مثلاً چینی لے جانی، سوجی لے جانی، انج دیاں چیزاں نا اوہنے اوہنوں اوہدے بدلے چ تول دینی ہے۔ اک دن ایویں اوہ دکاندار دے ذہن چ خیال آیا، اوہنے کہیا، یار میں تولاں تے سہی بھئی، جیہڑا گھیو لیاندا پورا ہوندا ہے، بندہ تے بڑا شریف نظر آندا ہے، دیکھاں تے سہی کردا کی ہے۔ اوہ جناب اوہ تولیا تے اوہ 900 گرام نکلیا۔ ہو گیا گرم، گالاں بڑیاں کڈھیاں اوہنوں فیر جناب، بڑا بے غیرت دا پتر ہے تے انج ہے تے ایہہ تے اوہ ہے۔ بہرحال جی دو یا چار دیہاڑے گزرے، اوہ جیہڑا زمیندار سی، عاجز جیہا بندہ، اوہ جناب آیا، جدوں دکان توں دور ہی ہے نا، تے اوہنے کہیا، ٹھہر جا ایتھے، اندر نہ وڑیں، بے غیرت دیا پترا، فلانے ڈھینگیا، توں جاندا نہیں ہے، توں تے بڑا چول ہے یار، توں تے مینوں کدوں دا داء لانا پیا۔ اوہنے کہیا، سر گل کی ہوئی اے؟ اوہنے کہیا، زندگی چ ایہہ اسی اک ایہہ جیہڑا سدھا سادا کھادا اے تے کمایا اسی، ہور اسی کمانا کی اے؟ اسی تے دو نمبری کیتی نہیں کدے۔ تسی حکم کرو نا، رولا کیوں پاندے ہو پئے؟ اے توں بڑا انج ہے، توں انج ہے، توں انج۔ اوہنے کہیا، جی سر حکم تے کرو نا، ہویا کی جے، ایہہ تے دسو نا، تے اگوں فیر جو مرضی ہوئے کر لیو۔ اوہنے کہیا، بھئی اوہ جیہڑا توں گھیو لیاؤنا اے، توں 900 گرام لیاؤنا توں، اوہ تے کلو توں پورا کدے آندا ہی نہیں۔ اوہنے کہیا، سر ماڑے جیہے بندے آں، ترکھڑی ہے، گیٹے کونی ساڈے گھر۔ میں تے تہاڈے کولوں لے جانا چینی، سوجی، دال، چنے، سارا کجھ مثلاً لے جانا۔ اکی پلے ایہنوں رکھ لئی دا، کلو دی تے ہوندی اے، اکی پلے ایہنوں رکھ لئی دا تے دوجے پلے تول کے تے لے آوی دا۔ ٹھیک ہے۔ تے اوہنے کہیا، سر اگر میں بے ایمان ہاں نا، تے تسی میرے نالوں کنے درجے وڈے ہو، تسی آپوں حساب لا لو۔ اپنی منجی تھلے ہتھ مارو تسی، تہانوں تہاڈے عیب نظر آون گے۔ ٹھیک ہے۔ اور ایہہ ساڈا اکثر، مثلاً تسی دیکھو، عام زندگی چ اکثر انج ہی ہوندا ہے۔ مثلاً جیہڑے بندے لوکاں نوں نصیحت کردے نیں کہ یار ایہہ غلط گل ہو گئی ہے، انج کیوں کہنا پیا، انج کیوں آکھیا ای، اپنے آپ تے نظر مارن کہ اوہ کنے کو پانی چ نیں، اوہ لوکاں نوں مثلاً جیہڑیاں نصیحتاں کردے نیں۔ دیکھو نا کہ میں اک کم کرنا، اچھا، میری پالیسیاں میرے واسطے ہور نیں تے تہاڈے واسطے ہور نیں۔ میں جرم کراں تے اوہ ہور گل ہے، تسی جرم کرو تے فیر ہور گل ہے۔ اک چھوٹا جیہا واقعہ، میں معذرت چاہنا اگر کوئی کسے مولوی نوں دکھ پہنچے تے، مثال ہے اک بس ہلکی پھلکی۔ اک بندہ گیا نا مولوی صاحب کول، اوہنے کہیا، مولوی صاحب، بھئی کتا کندھ تے موتر جائے تے کس طرح پاک ہوندی ہے؟ اوہنے آکھیا، جی اوہ تے کندھ تے ست واری بنانی پئے دی، ست واری ڈھانی پئے دی، تاں پاک ہووے دی۔ اوہنے کہیا، سر تسی گل پوری نہیں نا سنی، ایہہ تہاڈی کندھ آہی ہے تے میں تے تہانوں دسنا ہے جیہڑا، پر تہاڈی کندھ تے کتا موتردا سی پیا۔ مولوی صاحب آکھیا، او پتر، توں وی گل پوری نہیں سنی، ایہہ میں دوجا مسئلہ دسن لگا تے توں پہلے راہ چ بول پیا۔ اوہنے کہیا، جی اچھا دسو دوجا۔ اوہنے کہیا، جے کتا کندھ میری تے موتردا سی پیا تے اوہنے لت کیہڑی چکی سی؟ تے اوہنے کہیا، او کھبی۔ اوہنے کہیا، پتر، کھبی چکی ہووے نا تے بالٹی پانی دی ڈوہلیے تے پاک ہو جاندا ہے، ہوندی سجی چکی تے فیر مشکلاں آئیاں۔ ایہہ بھائی جی ساڈا اک عادت ہے، ساڈا اک سسٹم ہے، واری اپنی آوے اسی کھبی چکا لینے آں، واری تہاڈی آ جائے تے اسی کہنے ہن سجی، ست واری بناؤ تے ست واری ڈھاؤ۔ چھوٹی جیہی مثال سی، چھوٹا جیہا اک میں ٹوٹکا جیہا سی تہانوں دسن واسطے۔ اللہ تعالیٰ جناب تہانوں جتھے وی ہو خوش رکھے تے آباد رکھے، سوہنے رب دے حوالے۔ اللہ حافظ۔